السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي اللهم انفعني بما علمتني وعلمني ما ينفعني وزدني علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد كانت لكم أسوة حسنة في إبراهيم والذين معه إذ قالوا لقومهم إنا براء منكم ومما تعبدون من دون الله كفرنا بكم وبدا بيننا وبينكم العداوة والبغضاء حتى تؤمنوا أبدا حتى تؤمنوا بالله وحده إلا قول إبراهيم. وقال الله تبارك وتعالى في مقام آخر وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِنْ قَبْلُ وَكُنَّا بِهِ عَالِمِينَ. صدق اللہ العظیم. ہر قسم دی حمد و ثنا اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی پاک مقدس مطہر اعلیٰ و بالا ذات واسطے بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام المرسلین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے حضرات دی وقار ذوالقعدہ دا مہینہ جاری و ساری ہے.
اس مہینے دے اندر ایک دوسرے دا احترام کرنے، کسی قسم دی لڑائی جھگڑا فتنہ فساد گالی نکالنا غیبت چغلی کرنا قتل و غارت الغرض تمام ایسے اعمال جڑے اللہ رب العزت دی نافرمانی والے ہیں، اگر انہاں نو اس مہینے دے اندر کیتا جائے گا تو او دا ڈبل ٹرپل گناہ بن جاندے۔ اس واسطے انہاں سارے برے اعمال تو اپنے آپ نو بچانے۔ اللہ رب العالمین سانو سب نو اس دی توفیق عطا فرمائے۔ حضرات، قرآن مجید دے اندر جس وقت حضرت ابراہیم علیہ السلام دی سیرت نو پڑھیا جاندے تو انہاں دی شخصیت دے اتے اور انہاں دی اعلیٰ سیرت تے بہت زیادہ رشک آندے کہ آپ دی سیرت، آپ دا اعلیٰ کردار، آپ دا اچھا اخلاق اور آپ دی ایثار اور قربانی ہر کم دے اندر بے مثال ہے۔ جس دی وجہ تو اللہ رب العالمین نے حضرت ابراہیم علیہ السلام دی ہر قسم دی قربانی دے اتے، انہاں دی ہر محنت دے اتے، انہاں دا اللہ رب العزت دے تمام احکامات نو صحیح معنی دے اندر بجا لانا، انہاں ساریاں چیزاں دی اللہ رب العالمین نے بڑے ہی اچھے انداز دے نال ایدی قدردانی کیتی ہے۔ اور اللہ رب العالمین نے حضرت ابراہیم علیہ السلام نو اے عالی مقام، بلند شان اور مقام انہاں دے حسب و نسب دی وجہ تو نہیں، مال و زر دی وجہ تو نہیں، اور انہاں دے دنیا دے نال محبت اور پیار دی وجہ تو نہیں، انہاں دے حسن و جمال دی وجہ تو نہیں، بلکہ اے عالی مقام جو حضرت ابراہیم علیہ السلام نو اللہ دی طرفوں بطور انعام دے عطا کیتا گیا، انہاں دے اعلیٰ کردار اور استقامت فی الدین دے اندر جو انہاں نے جذبہ دکھایا، اللہ رب العالمین نو انہاں دا اے جذبہ ہر مشکل وقت دے اندر
ڈٹ کے کھڑا ہو جانا، کھلے عام اللہ دی توحید نو، اللہ رب العزت دی وحدانیت نو بیان کرنا، تمام لوگاں دے سامنے شرک نو للکارنا، اللہ رب العزت نو انہاں دے اے سارے اعمال اتنے زیادہ پسند آئے کہ رب العالمین نے ابراہیم علیہ السلام نو انہاں دی زندگی دے اندر ہی اپنے خلیل ہون دا اعزاز عطا فرمایا، انیاں شانہ اور انہیں مقام اللہ رب العزت نے بڑھا دیتے کہ کوئی بھی انہاں دی شان اور انہاں دے مقام تک جو حضرت ابراہیم علیہ السلام دے احسار اور قربانی دے بدلے دے اندر اللہ رب العزت نے انہاں نو عطا کیتا، جو اللہ رب العزت نے شانہ انہاں نو عطا کیتیاں، او اپنے مقام اور اپنی شان دے اندر اپنی مثال آپ نے اس واسطے حضرت ابراہیم علیہ السلام نو رب العالمین نے قرآن دے اندر اے اعزاز عطا فرمایا، وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا، کہ ابراہیم علیہ السلام دا ہر آزمائش دے اتے ڈٹ جانا، بڑے بڑے مشکل حالات دا خوش دلی دے نال سامنا کرنا، اللہ رب العزت نے اے ساریاں چیزاں پسند لگیاں، تو اللہ رب العزت نے اے مقام اے شان ابراہیم علیہ السلام نے عطا فرمائی۔ یہ ہوئی وجہ کہ اللہ رب العالمین نے قرآن دے اندر جتھے ابراہیم علیہ السلام نو اپنا خلیل آکھے، اسی طرح اللہ رب العالمین نے حضرت ابراہیم علیہ السلام نو صدیق بھی آکھے، فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم اِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا، کہ ابراہیم علیہ السلام صدیق نبی گزرے نے، کتے اللہ رب العالمین نے حضرت ابراہیم علیہ السلام نو بنو آدم دا امام قرار دیتا، اور اللہ رب العالمین نے لوگاں دا رہنما اور پیشوا ابراہیم علیہ السلام نو قرار دیتا، فرمایا انی جاعلک للناس اماما، کہ اے ابراہیم علیہ السلام میں تہانوں لوگاں واسطے امام چناں گا، تہانوں لوگاں واسطے رہنما اور پیشوا بناواں گا۔ کتے اللہ رب العالمین نے ابراہیم علیہ السلام دیاں قربانیاں، ابراہیم علیہ السلام دیاں دین واسطے، توحید واسطے حتی الامکان اپنی استطاعت تو بڑھ کے حضرت ابراہیم علیہ السلام نے جو توحید دیا خدمتہ کیتیاں، ادھرو اکیلے ابراہیم علیہ السلام نے اللہ رب العزت نے یہ بات سمجھائیے، فرمایا جو کم ابراہیم علیہ السلام نے دین واسطے، توحید واسطے کلیاں نے کیتے نے، فرمایا لوگاں دی ایک بڑی جماعت مل کے اتنے زیادہ توحید اور دین واسطے کم نہیں کر سکتی۔ اللہ رب العالمین نے ابراہیم علیہ السلام نو کلے نے، لیکن کلیاں نو امت قرار دیتا، فرمایا ان ابراہیم کان امتن قانتا للہ حنیفا، کہ ابراہیم علیہ السلام ایک امت دی حیثیت رکھ دینے کہ جتنے کم لوگاں دی ایک بڑی جماعت کر سکتی ہے، ابراہیم علیہ السلام نے وہ سارے کم کلیاں کیتے۔ حضرت ابراہیم علیہ السلام اونا دے مقام ابراہیم نو اللہ رب العزت نے
نماز واسطے خاص کر دیتا، حج کرنے والے انہاں واسطے بھی ضروری ہے، عمرہ ادا کرنے والے انہاں واسطے بھی ضروری ہے۔ اللہ رب العزت نے مقام ابراہیم نو جائے نماز بنا دیتا، فرمایا واتخذوا من مقام ابراہیم مصلی، کہ جتھے حضرت ابراہیم علیہ السلام دے قدمہ دے نشان اور اللہ رب العزت نے بطور علامت تے مقام ابراہیم نو جو جگہ بنائیے، اس جگہ تے تسی 2 رکعتاں ادا کرنیاں نے۔ حضرات اے ساریاں خوبیاں، اے سارے اوصاف، اے سارے کمالات کوئی بہت زیادہ افراد دے اندر نہیں پائے جا رہے، بلکہ ایک فرد واحد دی بات ہو رہی ہے۔ اور حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے اتنے زیادہ مقامات، اتنی زیادہ خوبیاں اور اوصاف کہ قرآن مجید دے بارہا مقامات دے اتے اللہ رب العالمین نے حضرت ابراہیم علیہ السلام دی سیرت دے مختلف پہلو ساڈے سامنے بیان کیتے نے، تاکہ اسی لوگ ابراہیم علیہ السلام دے طریقے نو اپنائیے اور اپنی زندگی دے اندر او عمل لے کے آئیے، اپنی زندگی نو اس راستے تے چلائیے کہ جس راستے تے ابراہیم علیہ السلام چل دے رہے۔ بڑیاں مشکلیں آئیاں، بڑے مشکل حالات دا سامنا کیتا، بڑے مشکل سوالات حضرت ابراہیم علیہ السلام دے سامنے پیش آئے، لیکن ابراہیم علیہ السلام نے اپنی ہر آزمائش دے وقت، ہر مشکل دے وقت صرف اور صرف رجوع کیتا ہے تے اپنے رب دی طرف کیتا ہے۔ ابراہیم علیہ السلام دا دین ابراہیم نبی پاک علیہ السلام نو بھی حضرت ابراہیم علیہ السلام دے دین دے اتے رحم دی تلقین کیتی گئی، اے ہوئی حکم دیتا گیا۔ اور حضرات دیکھیے اج کیا اسی بھی ابراہیم علیہ السلام دے اس ملت والے حضرت ابراہیم علیہ السلام دے طریقیاں تے عمل کر سکنے ہیں کہ نہیں؟ کیا اسی بھی ابراہیمی بن سکنے ہیں کہ نہیں؟ حضرات اس دے اندر کسی قسم دا کوئی شک نہیں کہ حضرت ابراہیم علیہ السلام اللہ رب العزت نے انہاں نو مقام اور شان عطا فرمائی کہ حضرت ابراہیم علیہ السلام جد الانبیاء نے، حضرت ابراہیم علیہ السلام اولو العزم انبیاء پیغمبراں وچوں نے۔ اسی انہاں دے مقام و مرتبے تک تے نہیں پہنچ سکتے، لیکن ہاں اسی انہاں لوگاں دے حضرت ابراہیم علیہ السلام تے اور انہاں دے نقش قدم تے چلنے والے لوگاں دا راستہ اپنا سکنے ہاں، انہاں دے ہر طریقے نو اپنی زندگی دے اندر لیا سکنے ہاں، انہاں دی ہر سنت تے عمل کر سکنے ہاں۔ جو کردار، جو اچھا اخلاق حضرت ابراہیم علیہ السلام نے ادا کیتا، اپنے اچھے اخلاق دے نال لوگاں دے سامنے اپنی سیرت نو پیش کیتا، اسی انہاں دے صحیح معنی دے اندر انہاں دے راستے تے چل سکنے ہاں اور انہاں دے وفادار بن سکنے ہاں، انہاں دے نقش قدم تے چل سکنے ہاں۔ اگر کوئی آدمی حضرت ابراہیم علیہ السلام دے دین تو، انہاں دی ملت تو، انہاں دے طریقے تو منہ موڑے گا، انہاں نو اپنا آئیڈیل نہیں سمجھے گا، انہاں والیاں صفتاں اور انہاں والے اچھے اخلاق والیاں اچھے اوصاف اپنے اندر پیدا نہیں کرے گا، فرمایا ایسا آدمی ابراہیم علیہ السلام دے نہ انہاں دے عقیدے دے ہوتے ہیں، نہ انہاں دے راستے دے ہوتے ہیں۔ اور اللہ رب العزت نے ایسے لوگاں نو بے وقوف قرار دیتا ہے کہ ایسے لوگ سیدھے راستے تے نہیں، حضرت ابراہیم علیہ السلام والے راستے تے نہیں۔ حضرات اسی بھی انہاں دے نقش قدم تے چل کے انہاں جیسا بن سکنے ہاں، انہاں دے طریقے دے تے چل کے اللہ رب العزت دے کولو او اعزاز حاصل کر سکنے ہاں کہ جڑے اعزاز اللہ رب العزت نے ابراہیم علیہ السلام نو عطا فرمائے۔ آئیے حضرت ابراہیم علیہ السلام دی زندگی اللہ رب العزت نے ساڈے واسطے بہترین نمونہ قرار دیتا ہے۔ فرمایا دیکھو ہر میدان دے اندر ابراہیم علیہ السلام اللہ رب العزت دی توحید واسطے لڑائی کی تھی، جھگڑے اور مشرکین شرک اور شرکیہ عقائد دا کلا کما کیتا حضرت ابراہیم علیہ السلام نے۔ اج سانو بھی یہی حکم ہے کہ کس طرح توحید بیان کیتی جائے کہ جس طرح حضرت ابراہیم علیہ السلام نے توحید بیان کی تھی۔ آئیے اسوہ حسنہ اے حضرت ابراہیم علیہ
والسلام دی زندگی ساڈے واسطے بہترین نمونہ اللہ رب العزت نے قرار دیتا ہے۔ جتھے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی نو اللہ نے ساڈے واسطے بہترین نمونہ اور اسوہ حسنہ قرار دیتا ہے، فرمایا اسی طرح ابراہیم علیہ السلام دی زندگی بھی تواڈے واسطے بہترین نمونہ ہے، اسوہ حسنہ ہے۔ فرمایا جس طرح انہوں نے اللہ دے ہاں اچھے مقام و مرتبے حاصل کیتے، انہوں دے نقش قدم تے چل کے تسی بھی اللہ رب العزت دے ہاں او مقام و مرتبہ حاصل کر سکتے ہو۔ آئیے اللہ رب العزت دا قرآن مختلف مقامات سنیے اور حضرت ابراہیم علیہ السلام نے کس انداز دے نال بے باک ہو کے بے لوث ہو کے اللہ رب العزت دے توحید دی، اللہ رب العزت دی توحید بیان کی تھی، اللہ رب العزت دے دین دی کیسی کیسی خدمت کی تھی۔ آئیے اللہ رب العزت دا قرآن سنیے اور اپنے سینے دے اندر ٹھنڈک محسوس کیجئے۔ اللہ رب العالمین دا قرآن سنیے۔ اللہ رب العالمین فرماندے نے قد کانت لکم اسوۃ حسنۃ فی ابراہیم والذین معہ اذ قالوا لقومہم انا براء منکم ومما تعبدون من دون اللہ کفرنا بکم وبدا بیننا وبینکم العداوۃ والبغضاء ابدا۔ حضرت ابراہیم علیہ السلام دی زندگی رب العالمین فرماندے نے تواڈے واسطے بہترین نمونہ بنائیے، تواڈے واسطے اسوہ حسنہ ہے۔ حضرت ابراہیم علیہ السلام دی زندگی انہاں دی سیرت انہاں نو اپنی زندگی دے اندر لے کے آؤ۔ حضرت ابراہیم علیہ السلام نے کس انداز دے نال اللہ رب العزت دیاں توحید اللہ رب العزت دی توحید نو بیان کیتا۔ فرمایا ابراہیم علیہ السلام دا طریقہ بھی اچھا ہے اور حضرت ابراہیم علیہ السلام دے نقش قدم تے چلنے والے لوگ انہاں دا طریقہ بھی اچھا ہے۔ آکھیا کی انہاں لوگاں نے فرمایا اذ قالوا لقومہم، اپنی قوم دے لوگاں دے سامنے اعلان کیتا، آندے نے انا براء منکم، او لوگوں تسی بتاں نو پوجن والے، تسی غیر اللہ دے سامنے اپنے متھے ٹیکن والے، غیر اللہ دے نام تے نظر و نیاز چڑھان والے، نظر و نیاز دین والے، چڑھاوے چڑھان والے۔ فرمایا سن لو اسی ابراہیم علیہ السلام اور ابراہیم علیہ السلام دے طریقے تے چلنے والے لوگ انا براء منکم، تواڈے انے سارے کبھی اعمال تو اسی بری ہاں، ومما تعبدون من دون اللہ، اور اللہ تو علاوہ جنہ دی تسی پوجا کردے ہو اسی لوگ انہاں ساریاں چیزاں تو بالکل بیزار ہاں۔ اللہ اللہ۔ حضرت ابراہیم علیہ السلام اور انہاں دے پیروکار لوگ اس انداز دے نال اپنے توحید والے عقیدے نو لوگاں دے سامنے پیش کردے نے اور انہاں دے برے عقائد دی نفی کردے نے، انکار کردے نے۔ فرمایا اسی تے تسی بالکل آپس دے اندر جدا جدا واں، اسی تواڈے تو بالکل بھری ہاں، اسی تواڈے راستے تے نہیں چل سکدے، اسی تواڈے والے اعمال اپنی زندگی دے اندر نہیں اپنا سکدے، اسی توحید پرست لوگ ہاں، تسی جناب قبر پرست لوگ، تسی جناب بتاں نو پوجن والے لوگ، اس واسطے ساڈا اور تواڈا گزارا نہیں ہو سکدا۔ اللہ اللہ۔ اللہ رب العالمین نے ابراہیم علیہ السلام دا آیہ قرآن مجید دے 7ویں پارے دے اندر حضرت ابراہیم علیہ السلام نے توحید والا کام اپنے گھر دے اندروں شروع کیتا۔ رب العالمین نے حضرت ابراہیم علیہ السلام دی سیرت دے اندر انہاں دی جناب اسوہ حسنہ دے اندر ساڈے واسطے نمونہ کی رکھیا۔ فرمایا سب تو پہلے اچھے کام دی ابتدا، اچھے کام دا آغاز اپنے گھر تو شروع کیتا جائے۔ سب تو پہلے انسان اپنی اصلاح کرے، بعد دے اندروں دوسرے نو آکھے۔ دیکھو نا حضرت ابراہیم علیہ السلام سب تو پہلے اس بڑے جرم دے اندر، اس شرک والے عقیدے دے اندر، شرک دی دلدل دے اندر حضرت ابراہیم علیہ السلام نے دیکھا کہ جتھے میری قوم دے لوگ اللہ تو علاوہ دوسرے نو پوجن دے نے، میرا سگا باپ بھی
انہاں لوگاں دے اندر شامل ہے۔ اس واسطے لوگاں نو سمجھان تو پہلے حضرت ابراہیم علیہ السلام نے اپنے باپ تو اپنی دعوت دا آغاز کیتا۔ رب العالمین دا قرآن بیان فرما رہے ہیں، رب العالمین فرماندے نے وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ آزَرَ أَتَتَّخِذُ أَصْنَامًا آلِهَةً إِنِّي أَرَاكَ وَقَوْمَكَ فِي ضَلَالٍ مُبِينٍ۔ حضرت ابراہیم علیہ السلام اپنے باپ نال مخاطب ہوندے نے، آندے کی نے ابا جی اتتخذ اصناما آلہا، کیا تسی اللہ رب العزت دی ذات نو چھڈ کے، ایک داتا نو چھڈ کے، ایک مشکل کشا نو چھڈ کے، اپنے حاجت روا نو چھڈ کے تسی انہاں بتاں دی پوجا پہ کر دے آؤ۔ ابا جی سن لو، میں واضح طور تے گل کرنا چاہنا، انی اراکا وقومکا فی ضلال مبین۔ فرمایا میں تانوں بھی اور تواڈے جتنے بھی قوم دے لوگ نے اے جڑے سارے اللہ تو علاوہ دوسریاں نو اپنا الہ معبود سمجھدے نے، غیر اللہ دی عبادت پہ کردے نے، فرمایا فی ضلال مبین، فرمایا میں تانوں بالکل واضح گمراہی دے اندر دیکھ رہا ہاں۔ اللہ اللہ، حضرت ابراہیم علیہ السلام دی قوم دے اندر جس وقت نظر دہرائی گئی، کوئی لوگ ایسے نے جناب چن نو پوج رہے نے، چن نو اپنا جناب معبود بنا رکھے ہیں، کوئی جناب ستاریاں دے پجاری نے، کوئی سورج دی پوجا پہ کرتے نے، لیکن حضرت ابراہیم علیہ السلام نے اپنی قوم دے لوگاں دے سامنے ایک ایسے اچھے انداز دے نال پیغام پہنچایا۔ حضرت ابراہیم علیہ السلام انہوں نے انداز اے اپنایا، فرمایا جس وقت رات چھا جاندی ہے، دن ختم ہویا، رات آ گئی، حضرت ابراہیم علیہ السلام آسمان دی طرف نگاہ اٹھاندے نے، رب العالمین دا قرآن بیان فرما رہے ہیں، فرمایا فلما جن علیہ اللیل رأى کوکبا قال ھذا ربی فلما افلا قال لا احب الآفلین۔ حضرت ابراہیم علیہ السلام رات دیاں جس وقت تاریکیاں اس طرح چھا گئیاں، رات گہری ہوندی جا رہی ہے، جناب آسمان دی طرف دیکھیا ستارے بڑے زیادہ جگمگا رہے نے، بڑی کثرت دے نال نے، انہوں گنیا نہیں جا سکتا۔ ابراہیم علیہ السلام آندے نے لگدا کہ اے ستارے ہی میرا رب نے۔ جس وقت جناب رات ختم ہوندی جا رہی ہے، دن دے اجالے نورونما ہو رہے نے، جس وقت دن پھٹنا شروع ہو گیا، دن دیاں روشنیاں آنیاں شروع ہو گئیاں، ستارے آہستہ آہستہ ختم ہوندے جا رہے نے، تے ابراہیم علیہ السلام فرماندے نے فلما افلا قال لا احب الآفلین۔ اے ستارے تے جناب اپنی ذات نو نہیں بچا سکے، اے اپنا آپ جناب نہ لوگاں دے سامنے قائم نہیں رکھ سکے، اس واسطے جڑے غروب ہو جاندے نے میں انہاں نو اپنا رب نہیں سمجھ سکتا۔ اگے جناب اگلی رات دا وقت ہے، فلما رأى القمر بازغا قال ھذا ربی فلما افل قال لئن لم يهدني ربي لأكونن من القوم الضالين۔ جناب جس وقت حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دا دھیان آسمان دے چند دی طرف پیا، جناب بہت زیادہ چمکدار ہے، روشنی بہت زیادہ خوبصورت بہت ہے۔ حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے مینوں لگدا ہے اے چند ہی میرا رب ہے۔ جس وقت جناب دن دے اجالے شروع ہو جاندے نے، چند دیاں روشنیاں ماند پینیاں شروع ہو جاندیاں نے، آہستہ آہستہ
ختم ہوندیاں جا رہی نے۔ اللہ اللہ اپنے عقیدے نو ظاہر کیتا، فرمایا میں جڑا میری رہنمائی نہیں کر سکیا، جڑا اپنے آپ نو قائم دائم نہیں رکھ سکیا، ابراہیم اے تیرا رب نہیں ہو سکتا۔ اللہ اللہ جس وقت جناب دن چڑھیا، دن دیاں جناب روشنیاں دن دے اجالے ہو گئے، ادھروں سورج دے نکلن دا وقت ہو گیا، حضرت ابراہیم علیہ السلام دا تیار چمکدار سورج دی طرف پیندا ہے تے آندے کی نے رب العالمین دا قرآن بیان فرما رہا ہے، فرمایا فلما رأى الشمس بازغة قال هذا ربی هذا اکبر، فرمایا اے چمکدار سورج انہیں پوری دنیا نو جناب روشن کر دیتا، اے تے انہاں چند اور ستاریاں تو کئی گنا زیادہ بڑا ہے، لگدا ہے کہ اے سورج ہی میرا رب ہے۔ فلما افلت قال یا قوم انی بریء مما تشرکون، جس وقت جناب وقت جاندہ جا رہا ہے، سورج اپنے غروب ہون والی طرف جاندہ جا رہا ہے، ایک وقت آ گیا کہ جس وقت سورج دیاں ساریاں کرناں ختم ہو جاندیاں نے، جس وقت سورج غروب ہون دے قریب پہنچ گیا تے اپنی قوم دے لوگاں مخاطب ہو کے آندے نے، ابراہیم علیہ السلام فرماندے نے میری قوم دے لوگوں سن لو، انی بریء مما تشرکون، جنہاں نو تسی اللہ تو علاوہ پکار رہے ہو، جنہاں نو تسی اللہ تو علاوہ اپنا معبود داتا مان رہے ہو، اپنے مشکل کشا حاجت روا مان رہے ہو، اللہ تو علاوہ جنہ چیزاں نو تسی پوج رہے ہو، میں ابراہیم انہاں چیزاں دی بالکل جناب انہاں چیزاں تو بریاں، میں انہاں چیزاں نو اپنا رب نے جے کہہ سکدا، میں اپنا عقیدہ کس طرح بیان کرنا؟ رب العالمین نے قرآن دے اندر ابراہیم علیہ السلام دے عقیدہ بیان کیتا، حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے فرمایا انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین۔ حضرت ابراہیم علیہ السلام آندے نے لوگوں کائنات کے اندر زندگی بسر کرنے والوں، حضرت ابراہیم علیہ السلام اپنا عقیدہ توحید لوگاں دے سامنے پیش کر دینے، فرمایا انی وجہت وجہی للذی، میں اپنا چہرہ اس ذات دی طرف متوجہ کرنا، اس ذات واسطے خاص کر دینا کہ جس ذات نے آسمانہ زمینہ نو پیدا کیتا ہے، فرمایا میں مشرکاں وچوں نہیں ہو سکتا، میں اللہ دے نال شرک نہیں کر سکتا۔ اللہ اللہ اس واسطے حضرت ابراہیم علیہ السلام دے مشرک نہ ہوندا بھی اللہ رب العزت نے قرآن دے اندر بار بار اعلان فرمایا ہے۔ رب العالمین فرماندے نے ما کان ابراہیم یہودیا ولا نصرانیا ولکن کان حنیفا مشرکا ولکن کان حنیفا مسلما وما کان من المشرکین، کہ حضرت ابراہیم علیہ السلام دا جناب عقیدہ کی ہے، فرمایا نہ تے یہودی نے نہ نصرانی نے، ایک یکسو دین اللہ رب العزت دین توحید نو پسند کرنے والے، اللہ رب العزت نو اپنا خالق و مالک کہنے والے، حنیف مسلمہ جناب بالکل یکسو مسلمان حضرت ابراہیم علیہ السلام، فرمایا وما کان من المشرکین، ابراہیم علیہ السلام مشرک نہیں، کہ تیرا رب العالمین فرماندے نے وَلَمْ يَكُ مِنَ الْمُشْرِكِينَ، کہ ابراہیم علیہ السلام ساری زندگی اپنے رب دے نال شرک نہیں کیتا، بلکہ ابراہیم علیہ السلام دا مشن تے آوے کہ حضرت ابراہیم علیہ السلام خود شرک تو بچن والے نے، لوگاں نو شرک تو روکن والے نے۔ آئیے اللہ رب العزت دا قرآن سن دے جانا،
کہ کس انداز دے نال لوگاں نو شرک تو دور کرتے جا رہے ہیں، توحید دا اعلان کرتے جا رہے ہیں۔ ابراہیم علیہ السلام دے متعلق رب العالمین بیان کر رہے ہیں، فرمایا وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِن قَبْلُ وَكُنَّا بِهِ عَالِمِينَ۔ اللہ رب العالمین فرماندے ہیں کہ ابراہیم علیہ السلام نو اساں اس تو پہلے ہی انہاں دیاں رشد و ہدایت انہاں نو جناب سیدھے راستے اتے چلا دیتا، انہاں دیاں رہنمائیاں پہلے ہی کر دتیاں۔ وَكُنَّا بِهِ عَالِمِينَ، اور ابراہیم علیہ السلام دے متعلقہ سانو پہلے ہی علم ہے کہ اے اللہ رب العزت دے نال شرک نہیں کر سکدے، اے تے خود شرک تو بچن والے نے، لوگاں نو شرک تو دور رکھنے والے نے۔ رب العالمین بیان کر رہے ہیں، فرمایا اذ قال لأبیہ وقومہ ما هذه التماثیل التي انتم لها عاکفون۔ حضرت ابراہیم علیہ السلام اپنے باپ نو بھی اور اپنی قوم دے لوگاں نو بھی اے دعوت دیندے نے، او میرے قوم دے لوگوں ما هذه التماثیل التي، اے جڑیاں صورتاں تساں خود بنائیاں نے، اے جناب مجسمے جڑے بت جناب اپنے ہتھاں دے نال تسی خود تراشن والے، خود بنان والے، اور اے دے اتے جناب تسی انتم لہا عاکفون، پھر اعتکاف کرنے والے، انہاں دے جناب گرد بیٹھ جان والے، انہاں دے سامنے اپنیاں ضرورتاں حاجتاں رکھنے والے۔ اللہ اللہ، حضرت ابراہیم علیہ السلام قوم دے لوگاں نو سمجھاندے جا رہے ہیں، آندے نے قالوا وجدنا آباءنا لہا عابدین۔ حضرت ابراہیم علیہ السلام نو اس بات دا جواب اے ملدا ہے، ابراہیم اے کوئی نواں طریقہ نہیں، اے کوئی نواں عقیدہ نہیں، ساڈے آباء و اجداد بھی ساڈے وڈے وڈیرے بھی انہاں بتاں دی پوجا کرتے آ رہے ہیں۔ حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے سن لو، اگر تسی اپنے وڈے وڈیریاں دے نقشے قدم تے چلنا چاہندے ہو تے رب دا قرآن سن لو، فرمایا لقد کنتم انتم و آباؤکم فی ضلال مبین۔ فرمایا پھر تسی بھی اور تواڈے پہلے آباؤ اجداد بھی واضح گمراہی دے اندر رہے ہو۔ اجئتنا، حضرت ابراہیم فرماندے نے قالوا اجئتنا ام انت من اللاعبین، فرمایا تسی حق نو تسلیم کرو گے یا تسی اس طرح کھیلنا کودا دے اندر ہی پیندے رہو گے۔ حضرت ابراہیم علیہ السلام جس طرح انہاں نو جناب عقیدہ توحید سمجھا رہے نے، شرک تو جناب انہاں نو بیزار کرنا چاہندے نے، تے انہاں گلاں دے اندر ہی ابراہیم علیہ السلام نے اپنی قوم دے لوگاں دے سامنے متوجہ ہو کے ایک وارننگ دے دیتی، ایک ایسی گل کر دیتی کہ جیدی گل دا انہاں نو فی الوقت پتہ نہ لگ سکیا۔ حضرت ابراہیم علیہ السلام نے کیری گل آکھی، فرمایا وَتَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ بَعْدَ أَن تُوَلُّوا مُدْبِرِينَ۔ حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے میں ضرور بضرور تواڈے بتاں دی خبر لواں گا، تسی جس وقت میلے دے اندر مشغول ہوو گے میں پھر تواڈے بتاں دے نال دو ہاتھ کر لواں گا۔ اللہ اللہ، آیے قرآن دا ایک اور مقام سن دے جانا، آخر کار او وقت آ گیا کہ جس وقت دا حضرت ابراہیم علیہ السلام نو سختی دے نال انتظار ہے، ایسا وقت آ گیا، او مہینے شروع ہو گئے۔ دیکھیا نا تانوں پتہ ہی ہوئے گا، اے جناب موسمی اوقات ہوندے نے، اے فلانے مہینے دے اندر فلاں تاریخ دا میلہ پکا ہے جناب اے فلانا سالانہ عرس ہے، فلانا جناب سالانہ میلہ ہے، اے تاریخاں پکیاں ہوئیاں نے۔ جس طرح کہ ساڈے ہاں عام معروف ہے فلانی تاریخ آئے گی جی فلانا میلہ، فلانی تاریخ نو فلانا میلہ، تو اس طرح ابراہیم علیہ السلام دے دور دے اندر بھی انہاں لوگاں نے سالانہ عرس سالانہ میلہ قائم کرنا ہوندا ہے۔ اللہ اکبر۔ حضرت ابراہیم علیہ السلام نو خاص طور تے دعوت دیتی گئی، جس طرح کہ ساڈے ہاں بھی اے جناب بڑا پہنچ کے دعوت دیتی جاندی ہے، جی آؤ جی فلاں جگہ فلانی سرکار دے کول جانا ہے، اور جناب فلاں جگہ ساڈا
عرس مبارک ہے تے تسی بھی تشریف لے آیا جی، بڑی پہنچ کے دعوت دیتی جاندی ہے۔ ابراہیم علیہ السلام نے بھی جناب دعوت دیتی گئی، لیکن حضرت ابراہیم علیہ السلام تے خود شرک تو بالکل دور رہنے والے اور انہاں چیزاں نو انتہا تو زیادہ ناپسند سمجھنے والے، اللہ رب العالمین نے ابراہیم علیہ السلام دا اے عقیدہ بیان کیتا کہ ابراہیم علیہ السلام کس چیز دی عبادت کرنے والے، کس ذات نو پکارنے والے، کس ذات دی صحیح معنی دے اندر عبادت کرنے والے، اور انہاں لوگاں نے بنائے ہوئے بتاں دے کس قدر خلاف نے ابراہیم علیہ السلام۔ آیہ قرآن دس دے اللہ رب العالمین فرماتے ہیں اذ قال لأبیہ وقومہ، حضرت ابراہیم علیہ السلام نے، اے قرآن دا تیسرا مقام میں پڑھ رہا ہوں کہ جس دے اندر حضرت ابراہیم علیہ السلام نے اپنے باپ دا بھی تذکرہ کیتا، اپنی قوم دے لوگاں دا بھی تذکرہ کیتا، تے پوچھیا کہ ماذا تعبدون، اے تسی کنہ دی عبادت پہ کر دے ہو، افکن آلہتا دون اللہ تریدون، فرمایا اللہ تو علاوہ تسی انہاں دوسرے معبوداں نو چاندے ہو۔ فرمایا حضرت ابراہیم علیہ السلام نے پوچھیا فما ظنکم برب العالمین، رب العالمین دے متعلقہ تہاڈا کی خیال ہے، جن نے ہر چیز نو پیدا کیتا، جن ہر چیز دی خالق و مالک ذات ہے، جڑی ہر چیز دی رازق ذات ہے، ہر قسم دی مشکل نے دور کرنے والی ذات ہے، فما ظنکم برب العالمین۔ حضرت ابراہیم علیہ السلام سوال کردے نے تے جس وقت انہاں نو اے دعوت ملی ہے کہ ساڈے نال عرس تے چلو، حضرت ابراہیم علیہ السلام نے اس طرح آسمان دی طرف نگاہ اٹھائی، فنظر نظرۃ فی النجوم، آسمان دے ستاریاں دی طرف نگاہ اٹھاندے نے تے آندے کی نے فقال انی سقیم، لوگوں میں بیمار ہاں، میں نہیں جا سکدا، میرا عذر اے وے کہ ابراہیم دی طبیعت ٹھیک نہیں، اس واسطے میں انہاں چیزاں تو بالکل بیزار ہاں، انی سقیم، میری طبیعت ٹھیک نہیں، میں بیمار ہاں، اس واسطے میں نہیں جا سکدا۔ فتولوا عنہ مدبرین، لوگاں نے ابراہیم علیہ السلام دے نال کوئی بہت زیادہ اصرار نہیں کیتا، انہاں تو منہ موڑ کے دیکھو جی اساں تے جانا ہی جانا، تسی جاؤ تے پائے نہ جاؤ، اللہ اللہ میلے دی طرف جناب رواں دواں نے۔ ادھروں حضرت ابراہیم علیہ السلام نے چونکہ انہاں لوگاں دے معبودان باطلہ دے متعلق یہ گل آکھی ہے وَتَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ، میں ضرور تواڈے انہاں معبوداں دی خبر لواں گا۔ تے جناب پہنچ گئے، جڑا معبد خانہ ہے، بڑے بڑے ون سونے قسم دے جناب معبود بنائے نے، وڈا بادشاہ بنایا، وڈا بت رکھے ہیں، چھوٹے نکے نکے بت رکھے نے، انہاں دے سامنے کھان پین والیاں چیزاں رکھیاں نے، اللہ اللہ کہ اے دے اندر تبرک پیدا ہو جائے گا، اس دے اندر برکتاں پہ جان گیاں، جس وقت واپس آواں گے اے تبرک جیڑا اسی آپس دے اندر تقسیم کرتے رواں گے، کھاندے رواں گے۔ حضرت ابراہیم علیہ السلام انہاں نے معبد خانے دے اندر بت خانے دے اندر پہنچ جاندے نے تے حضرت ابراہیم علیہ السلام انہاں بتاں دی طرف مخاطب ہو کے آندے نے۔ اللہ رب العزت دا قرآن بیان فرما رہے ہیں، فرمایا فراغ علیہم آلہتہم، فراغ الی آلہتہم فقال الا تأکلون۔ حضرت ابراہیم علیہ السلام معبد خانے دے اندر پہنچے، ہر قسم دے جناب لونیاں مٹھیاں ڈشاں پیاں نے تے حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے او انہاں ساریاں چیزاں نو سامنے کیوں رکھ لیا جے، الا تاکلون، کھاندے نہیں، سامنے کیوں رکھیا جے، اللہ اللہ، لیکن او کیویں بولن۔ جس وقت ابراہیم علیہ السلام نے ایک مرتبہ پوچھیا، دو مرتبہ پوچھیا تے جس وقت جواب نہ ملیا، ابراہیم علیہ السلام آندے نے ما لکم لا تنطقون، اور تسی بول دے کیوں نہیں۔ جس وقت پھر بھی کوئی جواب نہ آیا، رب العالمین بیان کر رہے ہیں، فرمایا فراغ علیہم
ضربا بالیمین۔ حضرت ابراہیم علیہ السلام نے جو چیز ہاتھ دے اندر پکڑی ہے جناب بڑی زبردست قسم دی ایک کار لگائی، ایک جناب ضرب لگائی، ایک ضرب ایسی لگائی کہ جدی وجہ تو انہاں بتاں دے اندر توڑ پھوڑ شروع ہو گئی۔ کسے دی جناب گردن نو اتار دیتا، کسے دا بازو توڑ دیتا، کسے دی لت اتار دیتی۔ اللہ اللہ، حضرت ابراہیم علیہ السلام کلہارا چلاندے جا رہے نے، انہاں معبودان باطلاں دا کلا کما کرتے جاندے نے تے آخر تے وڈے بت نو باقی چھڈ دیتا۔ حضرت ابراہیم علیہ السلام نے او کلہارا اس بت دے کندھے دے اوتے رکھ کے واپس آ گئے۔ جس وقت جناب اے میلے تو واپس آ رہے نے، میلہ مکمل ہو گیا، واپس آ رہے نے، اللہ اکبر، تو حضرت ابراہیم علیہ السلام اس دورانیے دے اندر اپنا کام مکمل کر لے۔ دیکھیا کہ جس وقت ہون واپس جائیے جا کے انہاں اپنے بابیاں دے سامنے جڑے تبرک رکھے نے وہ لے کے آئیے، جہڑیاں کوئی ڈشاں تیار کر کے رکھیاں نے، بڑی برکت پی گئی ہونی ہے جناب ہن تک، اس واسطے لے آئیے تے ذرا کو کھائیے۔ اللہ اکبر، اے نہیں پتا کہ او برکت کی پینی ہے، او اپنا آپ ہی قائم نہیں رکھ سکے۔ حضرت ابراہیم علیہ السلام یہ سارا کام مکمل کرن تو بعد جس وقت وہ لوگ واپس آئے آ کے اپنے معبد خانے دے اندر جاندے نے تے جس وقت دیکھیا انہاں چو کوئی بھی نہیں بچیا کہ جیدہ کوئی نقصان نہ ہویا ہوئے سوائے اس وڈے بت تو۔ حضرت ابراہیم علیہ السلام دے اس فعل دے اتے بڑے جناب انہوں نے کڑوے لفظ استعمال کیتے اور اپنے انہاں معبودان باطلہ دی توہین انہوں نے برداشت نہ ہوئی کہ ایڈا وڈا گستاخ انی بے حرمتی اور بے ادبی کیتی ساڈے انہاں معبودہ دی۔ اللہ اکبر، اے کون جڑا کرن والا ہے؟ حضرت ابراہیم علیہ السلام دے متعلق شکوک و شبہات پیدا ہوئے۔ آئیے اللہ رب العزت دا قرآن سنیے، رب العالمین فرماندے نے جس وقت انہوں نے اپنے انہاں معبودان باطلانو اے جڑے سارے اپنے ہتھاں دے نال اپنے معبود بنا رکھے نے انہاں دی اے حالت دیکھی تے آندے کی نے قالوا من فعل هذا بآلہتنا انہ لمن الظالمین، اے ساڈے معبوداں دا اے حشر کرنے والا بہت بڑا ظالم میں آندے نے منو تے لگدا کہ او ابراہیم ہے۔ قالوا سمعنا فتن یذکرہم یقال لہ ابراہیم، آندے نے سنیا او نوجوان کہ جنوں ابراہیم آندے نے اے او دا ہی کم لگدا ہے کہ اسی دے سارے میلے دے اندر مشغول ہاں لیکن حضرت ابراہیم علیہ السلام ساڈے نال نہیں گئے تے آندے کی نے قالوا فأتوا به علی اعین الناس لعلہم یشہدون، لیاؤ گرفتار کر کے لیاؤ ساڈے جناب معبودان باطلہ دا بے حرمت، اے جناب ایسا آدمی کہ جن نے بڑی بے حرمتی کیتی ہے ایسے گستاخ نو لوگاں دے سامنے لیا کے کھڑا کیتا جائے تے جس وقت ابراہیم علیہ السلام نو گرفتار کر کے لیاندا گیا حضرت ابراہیم علیہ السلام دے کولوں پوچھ گچھ شروع ہو گئی۔ آندے کی نے قالوا انت فعلت ھذا بآلہتنا یا ابراہیم، ابراہیم اے والا تو جرات کیتی ہے ساڈے انہاں معبودان باطلہ دی بے حرمتی کیتی ہے، اے توڑ پھوڑ تیرا کم می لگدا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام نے ایسا جواب دیتا کہ مشرکین دا منہ بند ہو گیا۔ آندے کی نے ابراہیم علیہ السلام فرماندے نے قال بل فعلہم کبیرہم ھذا فاسألوہم ان کانوا ینطقون، اے آپس دے وچ لڑ پینے کیتے اے وڈے بادشاہ دی اے وڈے بت دی کیتے نہ چھوٹیاں نے گل نہیں مننی، اے ساری وڈے دا قصور ہے۔ کبیرہم ھذا، انہاں وچوں سب تو وڈا والا انہاں کو پوچھ کے تے ویکھو فاسألوہم، پوچھتے لو بعدوں میرے تو پوچھ لیا جے ان کانوا ینطقون، اگر تواڈے معبودان باطلہ تواڈیاں گلاں دا جواب دے سکدے نے مینوں پوچھ کے دسو۔ اللہ اللہ، ابراہیم علیہ السلام دیا انہاں گلاں دا جواب انہاں دے کول کیتے آندے نے فرجعوا الی انفسہم، اپنے نفساں دے اندر اپنے دلاں دے اندر سوچی پے گئے لیکن ایسی
جناب توحید دی نفرت ہے، ایسی شرک دی دل دل دے اندر او لوگ پھنسے نے جناب باپ دادا دے عقیدے نو چھڈنا بالکل برداشت نہیں کیتا۔ حضرت ابراہیم علیہ السلام نے ہر باہر انداز توحید سمجھان دا انہاں دے نال سامنے انہاں دے نال پیش کیتا، لیکن انہاں لوگاں نو توحید کتھوں سمجھ آئے؟ حضرت ابراہیم علیہ السلام دے متعلقہ پھر انہاں نے آکھیا ثم نکسوا علی رؤوسہم لقد علمت ما هؤلاء ينطقون۔ اے ابراہیم تینوں پتہ ہی ہے کہ اے والا کوئی بول سکدے نے کہ جنہاں نو اسی بلائیے اے تے ویسے بت بنائے نے لیکن ہے ساڈے معبود ہی نے لیکن بول نہیں سکدے۔ اللہ اکبر، دیکھو مشرک دی کس حد تک مت وج جاندی ہے اور شیطان دے ایسے ہتھ کنڈے دے اندر آ جاندا ہے کہ انہوں پتہ ہی نہیں لگدا کہ میں کی کر رہا ہوں۔ لیکن اے دے مقابلے دے اندر توحید پرست آدمی جنہیں صرف اور صرف اپنا ناتا اللہ دی ذات دے نال جوڑیا، دنیا دی ساری طاقت مل جائے توحید پرست بندے نو زیر کر سکدی نہیں۔ عقیدے دے اندر اصل عقیدے والا بندہ عقیدہ توحید والا بندہ ہے، اصل زندگی عقیدہ توحید دے مطابق جو گزارن دے نال ہے، مشرک بندے دی کوئی زندگی نہیں۔ دیکھو پتہ بھی ہے کہ اے بول نہیں سکدے، لیکن حضرت ابراہیم علیہ السلام نے پھر انہاں دے تے بڑا افسوس کیتا، فرمایا افتعبدون من دون اللہ ما لا ينفعکم شیئا ولا یضرکم، اور انہاں چیزاں دی تسی عبادت کردے ہو جڑے تانوں ذرہ برابر نہ نفع دے سکدے نے نہ نقصان دے سکدے نے۔ فرمایا اف لکم ولیما تعبدون من دون اللہ، افسوس تواڈے ہوتے اور جنہ چیزاں تسی پوجا کردے ہو، جنہ تسی اللہ دے ذات تو چھڈ کے جنہ دی تسی عبادت کردے ہو، افسوس تواڈے ہوتے۔ حضرات میں گل ایتھے مکانا چاہنا کہ دیکھیے اگر ساڈے اندر بھی ایسا عقیدہ موجود ہے تو اپنے دل تو ایسا عقیدہ نکالیے، اور حضرت ابراہیم علیہ السلام نے جس انداز دے نال شرک نو اودیاں جڑاں تو اکھاڑ کے رکھیا، اور حضرت ابراہیم علیہ السلام نے جس انداز دے نال عقیدہ توحید بیان کیتا اور جس طرح لوگوں دے سامنے عقیدہ توحید نو عام نشر اشاعت کیتی، انہوں نشر کیتا، اللہ رب العزت سانو بھی ایسا عقیدہ توحید اپنان دی توفیق عطا فرمائے۔ اس واسطے عقیدہ توحید ہی جس بندے دے کول عقیدہ توحید ہے اصل زندگی اس بندے دی ہے، لیکن جڑا مشرک ہے در در تے جان والا ہے، جناب کوئی ملتان جا رہا ہے، کوئی علی پور جا رہا ہے، کوئی لاہور دے اندر، کوئی پاک پتن دے اندر، کوئی سندھ دے اندر لمبے ترین سفر کرنے والے حضرات اس چیز دے تے غور کیجئے، اللہ رب العزت دی ذات ساڈے تو دور نہیں۔ کیوں جی؟ اللہ دی ذات ساڈے تو دور نہیں۔ اس واسطے اپنی ہر آرزو، اپنی ہر تمنا، ہر التجا، ہر دعا، ہر مشکل اپنے رب دے سامنے رکھیے۔ اس واسطے ایڈی ایڈی دور سفر کرن دی لوڑ کوئی نہیں۔ عقیدہ بھی خراب، مال بھی گیا، عزت بھی گئی، اور جناب اس طرح دے اے جڑے پیر اساں رکھے نے، اللہ میری توبہ، اے جس وقت پکڑے جاندے نے، پکڑے جان تو پہلے اصلی پیر، اور جدو پکڑے جان اس تو بعد فی الفور جعلی پیر۔ اللہ رب العزت ایسے سارے جعلی پیر تو سانو محفوظ فرمائے، اور عقیدہ توحید اللہ رب العزت سانو اپنان دی توفیق عطا فرمائے۔ انشاءاللہ اے ہوئی موضوع سیرت ابراہیم دا اور انداز دے نال ایتھوں انشاءاللہ شروع کیتا جائے گا۔ اللہ رب العالمین دے کولوں دعا کہ اللہ رب العالمین سانو سب نو عقیدہ توحید سمجھن دی او دے تے قائم دائم رہن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب